جی جی، ہاں ہاں، انسپکٹر ای بول رہیا۔ جی کون؟ او، چھوٹے چودھری صاحب۔ جی جی۔ چودھری صاحب، ہالی پچھلے ہفتے تے میں تہاڈے پنڈوں ہو کے واپس آیا، کیونکہ تہاڈے نال ملاقات تے نہیں ہو سکی، وڈے چودھری صاحب نال ملاقات ہوئی سی۔ جی جی۔ ہاں جی۔ او دیکھو جی، مینوں تے آپ بڑی فکر اے کہ ایہہ چوریاں کیوں ہو رہیاں نیں اور چوریاں کر کون رہیا۔ پر تسی فکر نہ کرو، میں بہت جلدی ٹائم کڈھ کے تہاڈے کول فیر حاضر ہویا۔ جی جی۔ او نہیں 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 جناب، کھان پین دا بندوبست کرن دی کوئی لوڑ نہیں۔ اوکے اوکے، اللہ حافظ۔ بابا ناصر تیرا یار اے، دوست اے پرانا، وچھڑیا پیا سالاں بعد تیرا دوست اے۔ ایہہ کھیڈے والا روڑی، ایہہ تے نہ بنیا بچے کھڈ کھڈ ملارا۔ ایہہ کھیڈ آدو ڈھیرے ڈالو، دوستی اے فٹبال، ایہہ تے کرکٹ اے، ایہہ تے باندر شیطانی اے۔ روز ڈرامہ کرے ہو۔ میکوں ڈاکے سندھ بڑا بھائی یاد آیا اے۔ ایہہ بچپن چ بڑا شرارتی سی۔ ہاں۔ ایہہ گوہا اکٹھا کر کے وچ مٹھا پا کے، یعنی چینی پا کے کھا لیندا سی۔ بس نا، اوہ ہن وی کچی مچھی کھا لیندا اے؟ نہ بابا۔ اوہ بچپن چ تینوں بڑا شوق سی مٹی چ ملب کر کے کھان۔ اوہ چھڈیاں عادتاں کہ نہیں چھڈیاں؟ او بابا نا، ہتھ جوڑے، فقیر آدمی آں۔ اوہ تیرے کول تے پورے محلے دے کتے چلدے سن۔ کتیاں دی پوچھ تے دندی وڈھدا سی۔ او مہاراج۔ اوہ کھوتے دی پوچھ پھڑ کہندا سی، "hello, hello, microphone testing, hello, hello." اوہ توں بڑا شرارتی اے۔ اوہ بڑا شرارتی اے توں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ انسپکٹر صاحب ہے؟ جی سر، ہے، بیٹھے۔ میں انہاں نوں ملنا سی۔ سر، اپنا کارڈ دے دو۔ کارڈ۔ ایہہ میرا وزٹنگ کارڈ اے۔ ایہہ انہاں ذرا میرا پیغام دینا۔ سر، بیٹھے۔ اچھا، شکریہ۔ وعلیکم السلام۔ میرا نام چوہدری اعجاز اے تے میں نال دے پنڈوں آیا۔ سر، اک گل کرنی سی تہاڈے نال۔ جی جی، حکم کرو۔ ساڈے پنڈ چ چوریاں بہت ہو رہیاں۔ کدی کسے دی مجھ چوری ہو رہی، کسے دا بکرا چوری ہو رہیا اے۔ ہن تے بے شمار دن چ دو دو تن تن چوریاں ہون لگ پئیاں اور رات نوں وی چوریاں ہون لگ پئیاں۔ تہاڈے کول میں ایس لئی آیا کہ تسی ساڈے محافظ ہو۔ جی۔ اس مسئلے دا حل کڈھو جناب۔ دیکھو اعجاز صاحب، تسی ایہہ نہ سمجھو کہ قانون حرکت وچ نہیں اے۔ جی۔ قانون اپنی پوری حرکت وچ اے۔ اور اسی چوراں نوں عنقریب بے نقاب کراں گے۔ میں ایہو ای امید لے کے تہاڈے کول آیا ہاں کہ تسی اس مسئلے دا کوئی حل کڈھو۔ دیکھو، تہاڈے توں پہلے وی کئی درخواستاں آ چکیاں نیں، جی، کہ پنڈ چوریاں بہت ہو رہیاں۔ جی۔ لیکن انشاءاللہ تسی بے فکر ہو جاؤ، چور عنقریب بے نقاب ہون گے اور کسے وی پنڈ وچ کوئی چوری نہیں ہووے گی۔ ٹھیک اے جی، میں ایہو ای امید لے کے تہاڈے کول آیا۔ اگر تسی اس مسئلے دا کوئی حل نہ کڈھ سکے تے فیر مینوں اعلیٰ حکام نال وی گل بات کرنی پئے۔ نہیں نہیں، ایسی کوئی گل نہیں۔ میں نے دسیا نا کہ قانون پوری حرکت وچ اے اور انشاءاللہ تعالیٰ جیہڑے کم تسی آئے او، تہاڈا کم پورا ہو جائے گا۔ ٹھیک اے جی، بڑی مہربانی۔ اگر تسی اس مسئلے دا حل کر دیو گے تے ساڈے پنڈ چوں چوری چکاری دا خاتمہ ہو جائے گا تے پنڈ والے وی سکون نال رہنا شروع ہو جان گے۔ جی جی، کیوں نہیں، کیوں نہیں، کیوں نہیں۔ لو فیر۔ نہیں نہیں، بیٹھو نا، چائے پیش۔ نہیں نہیں، چائے دی کوئی تکلف نہیں۔ تسی بس اس مسئلے دا حل کر دیو، ساڈے لئی ایہو ای سب توں وڈی چائے اے۔ بڑی مہربانی سر، شکریہ، مہربانی۔ Oh, very good. So beautiful, Anmol darling. ایہہ ہوئی نا گل بئی ایہناں کپڑیاں وچ تے توں بالکل فلمی ہیروئن لگ رہی ایں، فلمی ہیروئن۔ اچھا جی، تے لا لو، لا لو، جنا مکھن لگدا اے۔ بہت اچھے۔ اوئے، ایہہ مکھن نہیں، ایہہ میرے دل دی آواز اے، جیہنوں توں محسوس نہیں کر سکدی۔ میں محسوس وی کر رہی آں تے ویکھ وی رہی آں، تے نالے ایہہ سب تہاڈا ای تے کمال اے۔ اچھا جی۔ جی۔ تے کی ویکھ رہی اے میری جان؟ تیریاں اکھاں وچوں صاف نظر آندا اے بوٹیا کہ توں کی چاہندا۔ بڑی نظر شناس ہو گئی اے میری جان۔ مجبوری سب کجھ سکھا دیندی اے بوٹیا۔ اچھا جی، لے میری جان، ایہہ تیریاں ساریاں منگائیاں ہوئیاں چیزاں لے آندیاں نیں۔ ایہہ تہاڈا خوبصورت لان دا بہترین سوٹ تہاڈا، تے ایہہ تہاڈیاں خوبصورت جیہیاں پینٹاں تے شرٹاں۔ خیر، ماں دا سنا، دوائیاں لے لئیاں سی نا؟ آہو، لے لئیاں سن تے ہن کافی بہتر نیں۔ او بہتر تے ہونا ای سی بئی میری حلال دی او کمائی جو لگ رہی اے۔ اچھا، او تینوں نوکری دا کیہا سی بوٹے، پتا کیتا اے؟ او یار، او جدوں ہر ضرورت جو پوری ہو رہی اے، تے کی ضرورت اے نوکری دی؟ ضرورت ہے بوٹیا، ہن ساری زندگی ایہی کھیل تے نہیں چلدا رہے گا نا۔ اچھا، تے ایہہ تینوں کھیل لگ رہیا اے؟ ظاہر اے، میں وی تے اپنی زندگی بسر کرنی اے نا۔ او میری جان، میں کراں گا تیرے نال زندگی بسر۔ توں سچ کہہ رہیا ایں بوٹیا؟ ہاں میری جان، او میں سچ کہہ رہیا، سچ۔